اللہ ہی آسرا اللہ ہی آسرا اے کل جہان دا الہی آسرا اے کل جہان دا نبی رہنما لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ اللہ ہی آسرا الحمدللہ رب العالمین اللہ ہی آسرا اللہ ہی آسرا ہے کل جہان دا نبی رہنما نبی رہنما نبی رہنما اے کل جہان دا نبی دے دل دا چین ماں حسین دی کون ماں حسین دی جنت دیاں نوجوان عورتاں دی سردار ماں حسین دی کون ماں حسین دی جنت دے نوجواناں دے سرداراں دی ماں حسین دی کون ماں حسین دی میرے نبی نے فرمایا نی فاطمہ کل قیامت دا دن ہونے سب نالوں پہلے میرے رشتہ داراں دے اندروں تیری تے میری ملاقات کروائی جائے گی کون ماں حسین دی اللہ دے نبی فرماندے نے جنہیں فاطمہ نو دکھ دیتا انہیں میں محمد صلی اللہ علیہ وسلم نو دکھ دیتا لوگو کون ماں حسین دی ہائے ہائے میرے نبی دے جگر دا ٹکڑا ماں حسین دی علی پاک دی زوجہ ماں حسین دی اللہ ہی آسرا اللہ ہی آسرا کچھ لوگ کی بکواس کر دینے آندے نے نبی آسرا تے نبی دا آسرا ماں حسین دی معاذ اللہ دی بھی گستاخی نبی پاک دی بھی گستاخی سیدہ فاطمہ دی بھی گستاخی سنیو ایک اہل توحید اہل حق اللہ اکبر اللہ دے طالب علم دے جملے اللہ ہی آسرا ہے کل جہان دا قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتذل وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير اللہ ہی آسرا اللہ ہی آسرا ہے کل جہان دا نبی رہنما اے کل جہان دا نبی دے دل دا چین ماں حسین دی خدیجہ عائشہ ماما دا ذکر پتران دے سینیاں چے ٹھنڈ پہ جانی ہے تے لانتیاں دے دل جل جانے نے جڑے نبی دیاں بیویاں نو برا بلا کہم دینے اللہ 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 ہی آسرا ہے کل جہان دا نبی رہنما اے کل جہان دا نبی دے دل دا چین ماں حسین دی خدیجہ عائشہ خدیجہ عائشہ تے حفظہ ماریا خدیجہ عائشہ تے حفظہ ماریا انہاں دے دل دا چین ماں حسین دی خدیجہ عائشہ تے حفظہ ماریا انہاں دی اکھ دا چین
چین ماں حسین دی اللہ ہی آسرا کون ہے بولیو بولیو آدم دا آسرا کون ہے نو دا آسرا کون ہے ابراہیم دا آسرا کون ہے اسماعیل دا آسرا کون ہے نبی یعقوب دا آسرا کون ہے حضرت یوسف دا آسرا کون ہے نبی اسحاق دا آسرا کون ہے حضرت سلیمان دا آسرا کون ہے اللہ اکبر اللہ حضرت موسیٰ دا آسرا کون ہے حضرت عیسیٰ دا آسرا کون ہے آمینہ دلال محمد صلی اللہ علیہ وسلم دا آسرا کون ہے ابو بکر دا آسرا کون ہے عمر دا آسرا کون ہے عثمان دا آسرا کون ہے میرے علی دا آسرا اللہ ہی آسرا ہے کل جہان دا نبی رہنما ہے کل جہان دا نبی دے دل دا چین ماں حسین دی تے اگلا جملہ سنیو کون ماں حسین دی عزتوں نو لب دیئے جنو رب چاہتا وے عزت دین والا اللہ وَتَنْزِعُ الْمُلْكَ مِمَّنْ تَشَاءُ وَتُعِزُّ مَنْ تَشَاءُ وَتُذِلُّ مَنْ تَشَاءُ عزتوں نو لب دیئے جنو رب چاہتا وے زہرا دے کیا نے کہنے جنو نبی خود کھڑاوے جندہ بابا نبی جندہ بابا نبی جندہ شوہر علی جندہ بابا نبی جندہ شوہر علی ایسی با حیا ہے ماں حسین دی اللہ میں قربان جاواں جندہ بابا نبی اور جندہ شوہر علی ایسی با وفا ہے ماں حسین دی اللہ ہی آسرا ہے کل جہان دا نبی رہنما اے کل جہان دا نبی دے دل دا چین ماں حسین دی خدیجہ عائشہ تے حفظہ ماریاں رضی اللہ تعالی عنہم عنہما عنہنہ انہاں دی اکھ دا چین ماں حسین دی